سیدنا صدیق اکبر اور جدو ختم نبوت دا مسئلہ ہوئے اگر جی نہیں اسی اندر بہنا اعزاز اصلی گل کیوں جی میرے ابا جی دی گدی ایتھے وے ابا جی دی گدی ایتھے وے اسی جناب باہر نہیں نکل سکتے ختم نبوت واسطے میں کہا یرموک دا میدان ہے ہاں جی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اے حضور دے نابینا صحابی ہیں میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے عرض کی یا رسول اللہ مدینے دی گلیاں بڑیاں خاردار ہیں اچھیاں نیویاں تے میں فجر دی نماز نہیں پڑھا میرے نال ساتھی بھی کوئی نہیں میں فجر دی نماز مسجد نبی با جماعت آ کے نہیں پڑھ سکتا حضور نظر کرم فرماؤ میرے گھر تشریف لیاؤ 2 رکعت نماز نفل پڑھو جتھے آپ نفل ادا فرماؤ گے میں ہو جائے مصلی بنا لوں گا جتھے حضور نماز پڑھ کے جان حضرت عبداللہ بن ام مکتوم واسطے اس تو زیادہ کوئی فضیلت والی کائنات ایک جگہ ہو سکتی اور پھر وہ انہاں دا گھر بھی ہوئے ذاتی ملکیت دا گھر لیکن اسلام نو لوڑ پہ گئی یرموک وچ مسلمانوں دیا 3 یا 4 صفحہ اور رومیاں دیا 11 صفحہ جدو اسلام نو لوڑ پہ گئی تھی حضرت عبداللہ بن ام مکتوم آ گئے کیا جی مینوں بھی لے چلو صحابہ کہنے لگے جناب کیوں مذاق کرتے ہو اسی تانوں اتنے سنبھالاں گے یا جنگ لڑاں گے تسی تا کہ جناب تانوں نظر نہیں آندا تسی نابینے ہو پر میں نہیں سنیا بڑی ڈاڈی جنگ ہے ہو سکتا جنگ دا پاسا پلٹ جائے ہو سکتا جنگی حکمت عملی دے تحت اگے پیچھے دائیں بائیں جانا پہ جاوے تے جناب انہاں کا جھنڈا مینوں دے دینا ہو سکتا تانوں پیچھے ہٹنا پوے جھنڈا مینوں دے دینا میری اکھاں کوئی نہیں میں نس نہیں سکتا میں تہاڈا جھنڈا تھلے نہیں نکل دینا تے جنگ ختم ہوئی صحابہ نے شہیداں نوں جدوں اکٹھا کیتا تے حضرت عبداللہ بن ام مکتوم نے جھنڈا اس سینے نال عین کر کے لایا